معزز سامعین محترم، بزرگوں اور دوستوں، پردے اندر بیٹھ کے سننے والی اسلامی روحانی ماؤں اور بہنوں، اللہ پاک دا جتنا بھی شکر ادا کیتا جائے اتنا ہی کم ہے۔ الحمدللہ 30 روزیاں دی تعداد پوری ہو گئی ہے اور آخری روزہ رمضان المبارک دا جمعے والے دن آنا بھی یقینی بات ہے۔ اللہ پاک دی رضا، محبت، فضل، کرم، خوش نصیب، خوش قسمت او مرد، خوش قسمت او نوجوان اور خوش قسمت او عورتاں جنہاں نے اس ماہ رمضان دے اندر روزے رکھے، نماز تراویح دا اہتمام کیتا، نمازاں تکبیر اولا دے نال با جماعت پڑھتے رہے، قرآن پاک دیاں تلاوتاں کرتے رہے، اگر اللہ نے توفیق دیتی ہے، وقت دیتا ہے تو اعتکاف کرتے رہے، اور اس دورانیے دے اندر خوب رج رج کے عبادتاں کرتے رہے نے، خوب اللہ پاک دی رضا دے کام کرتے رہے نے، صدقات و خیرات کرتے رہے نے، اور نال نال اپنا محاسبہ کرتے رہے نے۔ کڈی خوش نصیبی دی بات ہے، چونکہ جڑا روزہ ہے نا، روزہ یہ تانوں مینوں سکھاندا یہ وے، رسول پاک نے فرمایا ہے نا کہ کچھ روزے دار ایسے نے وہ روزے رکھتے ہیں، کچھ نمازی ایسے نے نمازاں پڑھتے ہیں، تراویاں پڑھتے ہیں، صدقات و خیرات کرتے ہیں، سوائے بھوک تو، سوائے پیاس تو، سوائے تھکاوٹ تو انہوں کچھ نہیں ملتا۔ روزے رکھے لیکن سوائے پیاس تو کچھ نہیں ملیا، سوائے بھوک تو کچھ نہیں ملیا۔ وجہ کی ہے؟ اس دی وجہ یہی ہے کہ ایسا روزہ رکھیا لیکن روزے دے جڑے اصل مقاصد سن نا، مقصد سی، اس مقصد نو ضائع کیتا، یعنی کہ وقت نو ضائع کیتا دنیا داری دیاں گلاں اندر، وقت نو ضائع کیتا کسے دے گھر دے اندر جا کے اختلاف پان اندر، روزہ بھی رکھیا لڑائیاں بھی پائیاں، روزہ بھی رکھیا اختلاف بھی پائے، روزہ بھی رکھیا دل صاف نہ کیتے، روزہ بھی رکھیا زبان صاف نہ کیتی، روزہ بھی رکھیا اپنے دل و دماغ نو صاف نہ کیتا۔ فرمایا ایسے بندے دا روزہ میں پیاس ہی وینا واں، بس بھوک ہی وینا ہے، وہ بھوکاں تے پیاساں ہی کٹیاں نے۔ اللہ دا بے حد شکر ہے اس بزرگ دے اوپر، اللہ دا بے حد شکر ہے اس جوان دے اوپر، اللہ دا بے حد شکر ہے اس میری ماں بہن دے اوپر کہ جس نے الحمدللہ اس ماہ رمضان نو تربیتی مہینہ اللہ دا انعام سمجھ کے اس نو گزارے ہے، 30 روزے گزارے نے، اور نال نال اپنا محاسبہ بھی کیتا ہے، اپنی اصلاح بھی کیتی ہے۔ دعا اے کرو کہ اللہ پاک اے ماہ رمضان، اے ماہ سیام جویں آیا ہے تے بڑی جلدی تیزی نہ گزر گیا ہے، پتہ نہیں چلیا۔ حالانکہ پہلے بھی رمضان آندے رہے نے لیکن ایڈی تیزی نہ محسوس نہیں ہوندا رہا جتنی رفتار، جتنی تیزی نال اے رمضان، حالانکہ پیچھے 29 روزے لیکن اس دے باوجود آج اس 2026 دے رمضان دے 30 روزے پتہ نہیں چلیا کیویں دن گزر گئے نے۔ حضرات اسی طرح پتہ نہیں چلنا، تیری میری زندگی بھی ایویں گزر جانی ہے، ختم ہو جانی ہے۔ جس بندے دی 60 سال عمر ہے وہ پوچھو کہندا پتہ نہیں لگیا 60 سال لنਘ گئے نے، پتہ نہیں لگیا 50 سال لنਘ گئے نے۔ اسی طرح تہاڈی میری زندگی لنਘ جانی ہے۔ تو اس تھوڑی زندگی دے اندر اللہ پاک نے سانو ایک بمپر آفر، ایک بہت پیاری آفر اللہ پاک نے ماہ رمضان، پھر ماہ رمضان دے اختتام اندر جمعہ اللہ پاک نے عطا کر کے روزے دی حالت دے اندر اللہ پاک نے پھر سانو موقع دیتا ہے کہ چلو کوئی گل نہیں، بھلے رہے ہو نا 29 گزر گئے نے، اچھا کوئی نہیں، میں تے رب ہے نا تہاڈا، میری رحمت تے ہیگی ہے نا، میرا فضل تے ہے نا، 29 گزرے نے نا،
اے 30واں روزہ بھی آ گیا ہے، کوئی گل نہیں، تو آ تے صحیح نا میرے قریب تے آ، تیرا ایک قدم چکنا تیرا کام ہے، اور 100 قدم چک کے اے بندیا سینے نہ لانا میں رب رحمان دا کام ہاں۔ آؤ تے صحیح اپنے رب دے کولوں آپاں معافیاں منگیے۔ اج دے جمعے اندر میں انشاءاللہ الرحمن سوچ کے تے یہ کھڑا ہویا سا کہ میں کوئی تقریباً 5 چیزاں بیان کرنیاں نے، لیکن شاید کہ مشکل ہے تھوڑے وقت اندر، لیکن میں کوشش کرنا اختصار دے نال نا اس ماہ رمضان دی قبولیت دی ایک نشانی تانوں دسنی۔ صحیح ہے موضوع؟ ہاں بھی ساڈے جڑے 29-30 دن گزرے نے، آیا کہ ساڈے ضائع ہوئے نے یا اللہ نے قبول کر لے نے؟ میں او دے کچھ دلائل قرآن و حدیث دی روشنی اندر، چونکہ اج دا موضوع اشتہار دے مطابق سی مہمان، کیونکہ ماہ رمضان مہمان جویں آیا سیگا ایویں چلا گیا۔ جدو مہمان آندا ہے تے میزبان دے کچھ قواعد و ضوابط ہوندے نے، تے جدو مہمان جاندا ہے نا، مہمان بھی جان لگیاں کچھ نہ کچھ دے کے جاندا ہے نا۔ ہن اے مہمان ساڈے کولوں اج رخصت ہو رہے ہے، اس ماہ رمضان، اس ماہ مہمان جڑا واپس جا رہے ہے، رخصت ہو رہے ہے، اختتام دی طرف ہے۔ دناں دی گل نہیں، ہفتیاں دی نہیں، بلکہ گھڑیاں دی گل ہے۔ ہن گھڑیاں ہی باقی رہ گئیاں نے، یہ ہن واپس جا رہے ہے تے انہیں سانوں 30 دناں دے اندر کی دیتا ہے؟ 30 دناں اندر اساں حاصل کی کیتا ہے ماہ رمضان کو؟ سانوں کیویں پتہ چلے گا ساڈیاں تراویاں قبول ہو گئیاں، روزے قبول ہو گئے؟ کیویں پتہ چلے گا؟ آؤ ذرا غور کیجئے اللہ پاک دے قرآن تے اور پیارے حبیب امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے فرامین تے غور کیجئے۔ اللہ پاک دا قرآن اعلان کر کے کہہ رہے آئے وَعْبُدْ رَبَّكَ حَتَّى يَأْتِيَكَ الْيَقِينُ۔ میرے سونے اللہ فرماندے نے اے میرے بندیو وَعْبُدْ رَبَّكَ، میں تواڈا خالق ہاں، میں تواڈا رب ہاں، میں تواڈا داتا ہاں، میں تواڈا حاجت روا، میں تواڈیاں مشکلاں ٹالن والا ربُّکَ، میں توانوں پالن والا تواڈا رب ہاں۔ وَعْبُدْ، تساں عبادت کرو میں رب دی، سجدہ کرو میں رب نو، تراویاں پڑھو میں رب واسطے، روزہ رکھو میں رب واسطے، زکاتاں دیو میں رب واسطے، اللہ اللہ کرو میں رب واسطے، غصے چھڑ دیو میں رب واسطے، گلے تے شکوے چھڑ دیو میں رب واسطے۔ وَعْبُدْ رَبَّكَ وَعْبُدْ رَبَّكَ وَعْبُدْ رَبَّكَ، میں رب دی عبادت کرو۔ اللہ کنی دیر تک عبادت کرنی ہے؟ فرمایا حتیٰ، اتھوں تک عبادت کرنی ہے یاتیک الیقین، جدوں توانوں یقین ہو جائے۔ یقین بامانا موت، ہر مفسرین نے مانا اپنی تفسیر اندر حتیٰ یاتیک الیقین، الیقین دا مانا موت کیتا ہے، یعنی موت دے آخری سانس تک میں رب نال جڑے رہو، موت دے آخری سانس تک میں رب نال لو لگا لو، میں رب دی عبادت کرو زندگی دے آخری سانس تک، میں رب نال پیار کرو زندگی دے آخری سانس تک، میں رب نال محبتاں کرو زندگی دے آخری سانس تک۔ اے نہیں کہ رمضان المبارک آیا تے نمازی بن گئے لیکن رمضان چلا گیا ساڈیاں عبادتاں چلیاں گئیاں۔ اے نہ ہوئے رمضان آیا تے اساں نوافل دا بڑا اہتمام کیتا، رمضان چلا گیا ساڈی فجر بھی گئی، ظہر بھی گئی، ساڈی عصر تے مغرب تے عشاء بھی گئی، ساڈیاں تہجداں بھی گئیاں، ساڈیاں دعاواں بھی گئیاں، ساڈیاں تسبیحاں بھی گئیاں، ساڈے اذکار بھی گئے۔ ماہ رمضان جا رہے ہے، مہمان جا رہے ہے، لوگو ایمان تے نہیں نہ جا رہا۔ اے رمضان جا رہے ہے ساڈا ایمان تے اوئیے، اے رمضان جا رہے ہے ساڈا رب تے زندہ ہے، ایمان نہیں جا رہا، مہمان جا رہے ہے۔ تواڈے میرے اندر رہ کے کچھ دن رہ کے توانوں مینوں کوئی سمجھا
کے جا رہا ہے کچھ دن رہ کے تانوں مینوں کوئی عادتاں پا کے جا رہا ہے کچھ دن رہ کے تواڈے میرے اندر کوئی محبتاں پھیلا کے جا رہا ہے اے ویکھو نا باقی 11 مہینے جڑے نے وہ کنج گزردے نے ادھروں خامد آیا ہے تے بیوی نے کھانا تیار کر دیتا ہے خامد اگے رکھ دیتا خامد نے کھا لیا بیٹا آیا تے بیوی نے ماں نے کھانا تیار کر دیتا بیٹے نے کھا لیا بیٹی نو بھوک لگی ہے کھانا تیار ہو گیا ہے جویں جویں کم تو جویں جویں جاب تو نوکری تو دفتر تو بازار اندروں ساڈے اہل و عیال گھر اندر آندے گئے ساڈیاں ماواں بہناں بیٹیاں بیویاں اسی طرح ساڑی خدمت دے اندر کھانے پیش کر دی لیکن جدو ماہ رمضان آیا واہ رمضانہ تیریاں شانہ واہ رمضان تیریاں عظمتاں تو قربان جاواں اے ماہ رمضان دا پہلا دن آیا ہے تے کنج محبت دی فضا تواڈے میرے اندر پھیلان واسطے آیا ہے ماہ رمضان دا پہلا دن آیا ہے اے ماہ رمضان کنا پیار تواڈے میرے اندر پھیلان واسطے آیا ہے پہلا دن آیا تے سیری دے وقت سارے دے سارے اہل و عیال تے بیوی بچے ایک دسترخوان تے کٹھے ہو گئے نے سارا دن اپنے کما کاجاں اندر رہے تے جدوں مغرب دا وقت ہون لگا ہے دسترخوان لگ گیا بیٹے بھی آ گئے خامد بھی آ گیا باپ بھی آ گیا ماں بھی آ گئی بہناں تے بھائی بھی آ گئے دسترخوان دے اوپر ساریاں نو سجا کے بٹھا دیتا ایک وقت دا سانو شیڈول دے دیتا اور ماہ رمضان تانوں ہر روز سانو ہر روز اے درس دیندا رہیا لوگو میں تواڈے اندر 30 دن تانوں جوڑ کے جا رہا واں میرے جان تو بعد جدا نہ ہویا جے میرے جان تو بعد اے محبتاں ختم نہیں ہونیاں چاہیدیاں میرے جان تو بعد درمیان اندر نفرتاں نہیں آنیاں چاہیدیاں میں آیا واں تانوں 30 دن آپس دے اندر پیار دا پیغام دے کے 30 دن آپس دے اندر اکٹھیاں کر کے جا رہا واں میں جاندا جاندا تانوں پیغام دے کے جا رہا آپس دے اندر محبتاں نو ودایا جے میرے جان تو بعد انہاں محبتاں تے پیار نو کم نہ کریا جے پورے 11 مہینے کوئی جدوں آ رہا ہے کھا رہا ہے لیکن واہ ناشتہ رب دی مرضی دا کھانا رب دی مرضی دا جڑا انہاں دوپہر دے کھانے بند نے ماشاءاللہ تے شام نو ایک کوئی دسترخوان تے بٹھا دیتا ہے یہ پیغام دیتا ہے نفرتاں کڈو اپنے دل چو نفرتاں دل چو نفرت نہیں جاندی ساڑے دل چو پتہ نہیں کی یہ کوئی ایسا بت بہ گیا رمضان کنی مرتبہ زندگی چاہتا ہے حافظ صاحب نے مولوی صاحب نے قاری صاحب نے حاجی صاحب نے ماشاءاللہ تہجد گزار صاحب نے روزے دار صاحب نے روزے رکھی جاندہ تہجداں پڑھی جاندہ ماشاءاللہ قرآن پڑھی جاندہ قرآن سنائی جاندہ تقریراں کری جاندہ لیکن اس من نو صاف نہیں کردا پتہ نہیں کی گل ہے اگر میرے پیارے بھائیو تواڈے سامنے میں کھڑا ہاں اگر میں من نو صاف کر کے تواڈے سامنے نہ کھڑا ہویا یاد رکھو میں بھی مجرم ہاں دنیا آخرت اندر اور ڈبل مجرم ہاں اگر اس دے مد مقابل اگر میں تانوں دعوت دے رہے ہیں اس اپنے من نو صاف کر لو یار نظر انداز کریا کرو یار کوئی ویلا جان بھی دیا کرو کوئی ویلا ہتھوں جان ہی نہیں دینا بس میرے ہاتھ دے اندر ہے گل آئی ہے جاوے تے جاوے کیڑے پاسے گل کر کے یار ایک محبت دا پیغام ماہ رمضان لے کے آیا ہے ایک پیار دا پیغام لے کے آیا ہے پیار دی دعوت لے کے آیا ہے میری ماؤں بہنوں چھڑ دیو گسے گلے گھر دے اندر آپس دے اندر کنی مرتبہ کنی زندگی گزر گئی ہے ماہ رمضان آ کے تانوں مینوں پیغام تے درسے دے کے جا رہے ہیں آپس دے اندر محبت دی فضا پیار دی فضا بناؤ ماہ رمضان جا رہا ہے اے ماہ رمضان جا رہا ہے ہم کو اداس کر کے رمضان جا رہا ہے آنے کا کر کے وعدہ
مہمان جا رہا ہے، ہم کو اداس کر کے رمضان جا رہا ہے، ہم کو اداس کر کے رمضان جا رہا ہے۔ شب کو راتوں کو قیام کرنا اس نے ہمیں سکھایا، پورا سنا کے ہم کو قرآن جا رہا ہے، آنے کا کر کے وعدہ رمضان جا رہا ہے، ہم کو اداس کر کے مہمان جا رہا ہے۔ محفل شہباز اپنی، محفل سہیل اپنی، محفل شہباز اپنی مغموم غم زدہ ہے، کچھ روز ہم میں رہ کر مہمان جا رہا ہے، آنے کا کر کے وعدہ مہمان جا رہا ہے۔ رحمت کا ہے سمندر، برکتوں کا دریا، داغ فراق دے کر مہمان جا رہا ہے، آنے کا کر کے وعدہ رمضان جا رہا ہے۔ میرے اور تواڈے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم جی ذرا فرما دیجئے، وَعْبُدْ رَبَّكَ حَتَّى يَأْتِيَكَ الْيَقِينُ۔ لوگو سب نالوں پہلی بات میرے موضوع دی جڑی میں عرض کرنا چاہنا، اے ماہ رمضان مہمان بن کے آیا تے اج مہمان ساڈے کولوں رخصت ہو رہے آئے۔ اے مہمان تانوں مینوں کیڑی دعوت تے کیڑا درس دے کے جا رہے ہے؟ سب نالوں پہلی چیز کیویں پتہ چلے گا؟ میں 30 دن نماز تراویح پڑھی اللہ قبول کر لئیے، کی پتہ چلے گا؟ میں 10 دن دا اعتکاف کیتا ہے اللہ قبول کیتا ہے یا نہیں کیتا؟ کی پتہ ہے تنہائی دیاں دعاواں میریاں آسمان تے چڑھیاں یا نہیں چڑھیاں؟ کی پتہ ہے 30 دن دا بھوکا پیاسا رہنا روزے رکھنا اللہ قبول کیتے یا نہیں کیتے؟ اللہ پاک دا قرآن جدوں روزیاں دی فرضیت دا ذکر آیا ہے، اللہ پاک دا قرآن بیان کر رہا ہے، یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ اللہ فرماندے نے اے ایمان والےو میں روزے فرض کیتے تے روزے رکھو۔ ایمان والے عرض کردے نے اللہ جی روزے رکھ لے، اے میرے روزے دار بندیو ہن روزے رکھ لے نے، نمازاں با جماعت ادا کرو اللہ کر لیاں نے، اے میرے بندیو روزیاں دے نال نمازاں لازم کر لیاں جی اللہ کر لیاں نے، نوافل نو میں فرضاں دے برابر مقام دے چھڑے اللہ نوافل بھی بڑا چھڑے نے، میں رب دیاں رحمتاں بڑیاں وسیع تے کلیاں آوازاں لگا رہیاں نے، اے میرے بندیو منگ لو اللہ سی منگی جا رہے ہیں، اے میرے بندیو 100 نو میں 700 گناہ بڑھا دینا اللہ اسی خزانیاں دے منہ کھول دیتے نے، اللہ زکاتاں دے دیتیاں فطرانے دے چھڑے، اللہ اپنا زور دے اپنا ٹل لا دیتا ہے، اے اللہ سونیاں 30 روزے رکھے تے ناتیاں دناں دے اندر اساں ساریاں عبادتاں دا حق ادا کرن دی کوشش کیتی ہے، لیکن اللہ سانو کیویں پتہ چلے گا؟
یہ ساڈیاں محنتاں قبول ہوئیاں یا نہیں ہوئیاں؟ اللہ فرماندے نے لعلکم تتقون، اگر تواڈے اندر انہاں 3 دناں نوں گزارن تو بعد تقوی پیدا ہو گیا ہے۔ تقوی دا معنی کی ہے؟ اللہ دا ڈر دل اندر پیدا ہو گیا ہے۔ تقوی کنوں آندے نے؟ پرہیزگاری نو تقوی آندے نے۔ تقوی کنوں آندے نے؟ کسے چیز تو بچنا تقوی آندے نے۔ اور تقوی دا اصطلاحی معنی اللہ دے خوف اور اس دی محبت اندر گناہاں تو بچ جانا، گناہاں نو چھڑ دینا، اینو تقوی کہندے نے۔ اگر تیرے میرے دل اندر پیارے ہو جھوٹ دے بارے نفرت پیدا ہو گئی ہے، یاد رکھ تیریاں نماز مبارکہ ہون، تیریاں نمازاں قبول، ماشاءاللہ تیرے صدقات و خیرات قبول، ماشاءاللہ تیریاں تہجداں قبول، تیریاں بھکھاں تے پیاساں اللہ نے قبول کر لیاں نے۔ لعلکم تتقون، اگر 30 روزے گزارن تو بعد دل اندر رب دا ڈر پیدا ہو گیا، جڑا کم کرنا ہے میں اللہ دی رضا واسطے کرنا ہے، اللہ قبول کر لیا ماشاءاللہ۔ اگر 30 روزے گزار کے پھر بھی بھائی صاحب چاچا جی بزرگو پھر بھی ساڈی زندگی وہی حیواناں والی جانوراں والی رہنی ہے، نہ سانوں پتہ ہے حلال کی ہے، نہ پتہ ہے حرام کی ہے، نہ پتہ ہے سچ کی ہے، نہ پتہ ہے جھوٹ کی ہے، نہ پتہ ہے کہ کتھے محبت ہے، کتھے پیار ہے، کتھے نفرت ہے۔ نفرت تو کی محبت کر، نفرت نو کیویں دل اندر سمانا ہے، نفرت نو دل اندروں کڑنا کیویں، اور محبت نو دل اندر پانا کیویں وے۔ جدوں تک اے معاملات ساڈے سدھے نہیں ہون گے، ہر بندہ جاندا ہے کہ میں کس مقام تے کھڑا، ماشاءاللہ ساریاں عبادتاں کرنیاں، تہجداں پڑھنیاں، تراویحاں پڑھنیاں، اللہ تہاڈیاں قبول فرمائے، لیکن معاملہ بڑا خطرے اندر ہے۔ 30 روزے گزارن تو بعد بھی اگر میں جھوٹا ہی رہا، اچھا ایک بندہ جھوٹ بھی بولی جائے جھوٹ بولی جائے تو روزے رکھی جائے، روزیاں دا کوئی فائدہ؟ بولو اللہ تواڈے تے رحم کرے، اللہ تانوں مکے مدینے لے جائے، کوئی روزیاں دا فائدہ؟ کوئی فائدہ نہیں۔ رسول پاک نے فرمایا کہ کوئی تینوں بہتی گل بھی کرے ان کی کہنا ہے انی صائم، میں روزے دار، روزے دی حالت دے اندر 30 دن لڑنا بھی جائز نہیں، لڑائی تو بھی بچنا ہے۔ اگر روزہ رکھ کے لڑائیاں کرنیاں نے پھر روزے نے کوئی فائدہ نہیں دیتا۔ 30 دن اے روزہ رکھ کے تہاڈی میری زبان نو بند کر کے کہندا ہے اللہ دے بندے رک جا، ایس چیز دا نام تقوی لعلکم تتقون۔ اس بندے دے روزے نمازاں اعتکاف ماشاءاللہ قرآن تلاوتاں زکوٰۃ صدقات و خیرات اس بندے دے قبول ہے جس بندے نے روزہ رکھ کے تے دل اندر تقوی پیدا کر لیا، اللہ دا ڈر پیدا ہو گیا۔ تقوی دے اوپر تانوں ایک واقعہ سناواں میں، واقعہ ایک یاد آ رہا ہے، واقعہ بڑا پیارا ہے۔ اگر اس واقعہ نو سنو اللہ دی قسم قبر دیاں دیواراں تک نا اے تواڈے دل اندر ایک ٹھنڈک رہے گی اگر یاد رکھو چلدے پھردے۔ واقعہ بڑا کمال دا ہے۔ تقوی ادا فائدہ کی ہے اور تقوی آندے کنوں نے، تقوی کس چیز دا نام ہے، اے واقعہ ہی سن لو تو انشاءاللہ مسئلہ حل ہو جائے گا۔ میرے تواڈے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے ایک صحابی ہے جنہ دا نام ہے حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ، اپنے غلام نو لے آئے تے مدینے اندروں نکل گئے نے۔ انہاں نے سفر شروع کر دیتا ہے، پہاڑاں دا سفر ہے۔ اینا پہاڑاں دا سفر شروع کردیاں راستے اندر اپنے غلام نو کیا ہے میرے غلام کوئی چیز کھان واسطے ہے؟ جی حضور ہے وے، اے کھانا کٹ کے لگایا جائے دسترخوان تے تھوڑا جیا کھانا ہے، دوپہر دا وقت ہے تے جدوں کھانا تناول کرن لگے ویکھیا ایک بکریاں دا ریوڑ لے کے بکریاں دا چرواہا گزر رہا ہے۔ سیدنا عبداللہ ابن عمر نے اپنا لقمہ نیچے رکھ دیتا دسترخوان تے رکھ کے فرمایا او بکریاں دے چرواہے آ جا ساڈے نال بیٹھ کے کھانا کھا لے، اسی کھانا کھان لگے ہیں تسی گزر رہے ہو تے بیٹھ کے کھانا کھا لو۔ تے بکریاں دا چرواہا آندا انی صائمون، حضور میں تے روزے نال ہاں، گرمی دا موسم رمضان دا مہینہ نہیں، بکریاں چرا رہے ہیں، حضور انی صائمون میں تے روزے نال ہاں، میں تے روزہ رکھیا ہے۔
सैयदना अब्दुल्ला इब्ने उमर नूं बड़ा ताज्जुब होया कि एक बंदा मेहनत इतनी मुशक्कत कर रहा है, गर्मी का मौसम है और पहाड़ी इलाका है और गर्मी की इतनी शिद्दत है, फिर रमज़ान कोई नहीं नफली रोज़ा है। तो हज़रत अब्दुल्ला इब्ने उमर नूं ना खाना भुल गया, दस्तरखां भुल गया, उठ के ते उस चरवाहे दे कोल चले गए। जाके कह लगे अच्छा यार तेरा रोज़ा है? जी हुजूर मेरा रोज़ा है। इन्नी गर्मी च? जी हुजूर मेरा रोज़ा है, तो मैं नफली रोज़े रखदा हुन्ना, कोई गल नहीं, गर्मी की कोई बात नहीं, अल्लाह जिन्हों तौफीक दी है ना वो गर्मी नहीं वेंदा। अच्छा यार किनियां को बकरियां तेरे रेवड़ अंदर है? कहंदा हुजूर मेरे इल्म अंदर पूरा यकीन, ते मैं यकीन नाल ते नहीं कह सकदा किनियां बकरियां ने, अनगिनत ते ला तादाद हज़ारां दी तादाद अंदर बकरियां ने। कह लगा यार एक काम ते कर, इन्हां अंदरों एक बकरी मैनू वेच दे, बकरी मैनू वेच दे, तेनू पैसे भी देने आ, फिर उन्होंने ज़िबा करने आ ते असी पकाने आ, ते तुहानू नाल बह के असी इफ्तारी भी कराने आ, ते जे नहीं करना चाहते वक्त ना घर जाना चाहते तुहानू कोई गोश्त भी दे देंगे, पैसे भी दे देंगे। ते ये बकरियां दा चरवाहा बोल के आंदा है अब्दुल्ला इब्ने उमर जी बंदे तुसां बड़े सियाने ते अकलमंद नाल लगदे हो। ए बकरियां दा चरवाहा आंदा है अब्दुल्ला इब्ने उमर जी ए बकरियां दा मालक मैं कोई नहीं, मैं ते नौकर हाँ, मैं ते नौकरी कर रहा, एदा मालक मदीने दे अंदर है ते मैं मालक दी इजाजत तो बगैर तुहानू बकरी किवें वेच दवां। सैयदना अब्दुल्ला इब्ने उमर उन्हों तरतीब समझा के मजीद आगे बढ़ के आजमा रहे ने, यार की पता चले, अगर पता भी चल गया ते अपने मालक नू कह दें कि कोई बघियाड़ आया ते बघियाड़ बकरियां खा गया। अक्सर रेवड़ां दे अंदरों बकरियां ते गुम हो जांदियां ने, अगर एक बकरी दे दें ते की फायदा, की नुकसान होएगा, इहदे अंदर तेरी दिहाड़ी भी बन जाएगी, तेरे घर दा खाना बन जाएगा। ए बकरियां दा चरवाहा कुर्बान जावा बकरियां चुरा रहा है, ए BA पास नहीं कीता, इन्हें मिडल पास नहीं कीता, इन्हें दीन नहीं पढ़िया, ए दुनियादार जेड़ा बंदा है आम गरीब बंदा है, मेहनत मजदूरी करने वाला बंदा है, ये बोल के आंदा है अब्दुल्ला इब्ने उमर एक सवाल तुहाडे कोलों करना, उदा जवाब दे देवो, अगर जवाब दे लिया सही जवाब दे लिया फिर जिवें कहोगे उवें कर लांगे। जी जी बकरियां दे चरवाहे की सवाल है? बकरियां दा चरवाहा बोल के अर्ज करके आंदा है अब्दुल्ला इब्ने उमर जी मैनू दसो ते सही ना, फ़अैन अब्दुल्ला इब्ने उमर जी मेरा मालक बकरियां दा मालक ते मदीने अंदर नहीं वेख रहा, लेकिन वो सत्तां आसमानां ते आसमान वाला रब ते वेख रहा है। लोगो इख्तिलाफात खत्म हो जाते ने जदों बंदे दा अकीदा बन जाए ते अल्लाह मैनू वेख रहा है, बंदा मुनाफकता नहीं करता जदों बंदे दा अकीदा बन जाए अल्लाह मैनू वेख रहा है, बंदा झूठ नहीं बोलता जदों बंदे दा अकीदा बन जाए अल्लाह मैनू वेख रहा है, बंदा जुल्म ते ज़्यादतियां नहीं करता जदों बंदे नू यकीन हो जाए अल्लाह वेख रहा है, बंदा किसी नू हकीर नहीं जानता, अपने तो छोटा नहीं समझता, अपने जुबान दे नाल किसी नू तकलीफ नहीं देंदा, जदों बंदे नू यकीन ते इत्मीनान हो जाए अल्लाह मैनू वेख रहा है या यार मैं ते उस रब दे दवारे ते जाना है, बजाए किसी दी इज्जत उछालन दे मैं अपनी आखरत दी फिक्र करा, मैं अपने अमाल दी फिक्र करा। जदों हर बंदा आपो अपने अमाल दी फिक्र करे और अकीदा बना ले अल्लाह मैनू वेख रहा है, अल्लाह जुल जलाल दी कसमें उस बंदे दी हर नेकी अल्लाह कबूल कर लेंदे ने। फरमाया अल्लाह किथे वे? आए हाय हाय। अच्छा रमज़ान के अंदर अल्लाह किथे हुंदा है? अल्लाह हुंदा है साडे कोल, यानी कि अर्श दे उत्ते है ना अल्लाह, तो रमज़ान जो गुजर जाए फिर अल्लाह किथे हुंदा है? अल्लाह वापस चले जाते हैं। फिर मस्जिदां तो वापस क्यों चले जाते हैं साडे प्यारे? मसीतां क्यों खाली कर देंदे ने? अल्लाह दे बंदे रमज़ान गया है, ईमान मिल के बोलिया जे ईमान, रमज़ान गया ईमान नहीं गया। फरमाया वाबुद रब्बका हत्ता यातियकल यकीन, लोगो अपने रब दी इबादत करो सिर्फ रमज़ान समझ के नहीं बल्कि हत्ता यातियकल यकीन, जदों तक मौत आ जाए।
اچھا نا وَاعْبُدْ رَبَّكَ حَتَّىٰ يَأْتِيَكَ الْيَقِينُ اتوں نا بعض لوگوں نے نا بڑا غلط مسئلہ کڈیا ہے. جدو بندہ اپنی من منی تفسیر کرتا ہے نا وہ کہندے نے وَاعْبُدْ رَبَّكَ حَتَّىٰ يَأْتِيَكَ الْيَقِينُ. وہ گل اندر نہ پائے ہوئے نے من کے کہڑے کہڑے موٹے تے سر تے ماشاءاللہ پگڑ شگڑ بننے نے نال 2-4 اونٹ ٹیپ چلائی ہے تے نال کٹھا کرتے پھرنے مان یار نماز پڑھ لیں کہندا پڑھی ہوئی بھئی تو پڑھی ہوئی ہے. ہاں جی اسی بخشی ہوئے ہیں پڑھی ہوئی ساڑی پڑھی گئی ہے قائم ہو گئی ہے قبول ہو گئی ہے کوئی ہور اللہ تو سب کچھ ہو چکے ہے ہن تسی انج رہنا ہے. ہاں جی اسی انج رہنا ہے اسی بخشی ہوئے ہیں. یار سانوں بھی کوئی دس ہاں قرآن دی چواندا قرآن دے اندر ایت اللہ دی قسم ایتاں یاد کیتی پھردے نے اپنے مطلب دیاں کہندے نے قرآن اندر ایت نہیں گی وَاعْبُدْ رَبَّكَ اللہ دی عبادت کرو حتیٰ یاتیک الیقین اتوں تک کہ تانوں یقین ہو جائے اساں اللہ دی اینی عبادت کیتی ہے سانوں یقین ہو گیا اسی بخشے گئے. اسی اللہ دی اینی عبادت کیتی ہے کہ سانوں یقین ہو گیا ہے اساں ہن بخشے گئے ہیں ہن سانوں عبادت کرن دی ضرورت نہیں. حالانکہ یقین دا معنی اے وے کہ کائنات دا ایک ایسا مسئلہ ہے کہ جدے اندر کوئی شک نہیں وہ مسئلہ کیڑا ہے موت. یقین یعنی الموت یقین تو مراد موت ہے. اتھوں تک عبادت کریے یعنی کہ موت آ جائے موت تک اساں عبادت کرنی ہے تے کیڑے رب دی کرنی ہے عرشاں والے رب دی کرنی ہے. فرمایا وَاعْبُدْ حَتَّىٰ يَأْتِيَكَ الْيَقِينُ. آئیے لوگو سب نالوں بنیادی تے پہلی نشانی ہے اس بندے دی عبادت اللہ قبول کر لئیے جدے دل اندر تقوی پیدا ہو گیا ہے اللہ دا ڈر پیدا ہو گیا ہے. اے ماہ رمضان سانوں دل اندر ڈر پیدا کرن واسطے ہوندا ہے. لوگو چھڑ دے وہ کائنات دا ڈر آ جاؤ اپنے رب نال سچا پیار پالو آ جاؤ اپنے رب نال سچیاں محبتاں پالو. اور دوسرے نمبر تے پیاریو ماہ رمضان آندا ہے سانو 5 وقت تکبیر اولا دے نال نماز پڑھان واسطے 5 وقت تکبیر اولا دے نال ماشاءاللہ. پہلا رمضان ہوندا ہے نا مسجد ماشاءاللہ جتھے حضرت قاری صاحب ایس صاحب سی نا اوتھوں ایتھے نہیں بلکہ اگے آنا پیندا ہے پیچھے بھی جگہ گھٹ جاندی ہے. انج ماشاءاللہ سیلاب آ جاندا ہے نمازیاں دا انج سیلاب آ جاندا ہے سجدے کرن والیاں دا ماشاءاللہ مسجداں فل ہو جاندیاں نے. واہ رمضانہ تیریاں شانہ تو آیا تے بڑے بڑے پاپی اللہ دے گھر اندر آ گئے نے. 30 دن تانوں مینوں عادت پا کے ماہ رمضان جان لگیاں دسدا ہے پیاریو میں تانوں ہن کھلار چلاں ٹکا چلاں تانوں عادت پا چلاں. اے میرے آن تک تساں ایتھے ہی رہیا جے مسجد اندر. لیکن افسوس جویں روزے دا چند دا اعلان ہوندا ہے تے اسی ماشاءاللہ سواریاں پھڑنے ہاں بچیاں نوں لینے ہاں بازار اندر جانے ہاں ساڈی پہلے دن دی عشاء جویں چند نظر آیا ہے بس مغرب بس عشاء گئی فجر گئی زور گئی عصر گئی مغرب گئی مسجداں ویران ہو جاندیاں نے. پیارے بھائیو ساڈیاں عبادتاں ضائع برباد ہو گئیاں. اگر نمازی نہ بن پائے نماز صرف رمضان اندر نہیں پورا سال بلکہ موت تک لی تواڈے میرے تے فرض ہے. یہ مسجداں اللہ دے گھرانوں آباد کرو نمازاں دے نال. یہ رمضان سانوں درس دین آیا ہے سبق دین آیا ہے. لوگو اللہ نو سجدہ کرو 5 وقت اللہ کے جھکن والے بن جاؤ. اگر چاہتے ہو کہ اللہ ساڈے رمضان نو چوک کے ودا کے قبول کر کے اللہ سانوں معاف کر دے آؤ نمازی بن جاؤ. انشاءاللہ اسی رمضان تو بعد بھی صرف رمضانی نمازی نہیں بلکہ اساں موت تک لی اسی انشاءاللہ 5 نمازاں پڑھاں گے. کہو انشاءاللہ کہو انشاءاللہ. ماما بہنا آگے گزارش کراں گا خدا را کوئی خوشی دکھ سکھ آ جائے لیکن نماز ایڈا اچھا عمل ہے. تو میں ایک سادہ جی گل دس کے سمجھاواں چاچا اقبال توجہ کرنا. نماز ایسا اچھا عمل ہے ایسا کمال دا عمل ہے ایسی عظیم عبادت ہے. کعبۃ اللہ دا طواف بڑی عظمت والا ہے بڑی عظمت والا ہے نا. اللہ تانوں ساریانوں کعبۃ اللہ دا طواف کرائے. بھائی ساجد صاحب اللہ تانوں ساریانوں کعبۃ اللہ دا طواف کرائے. چاچا جی سردار اللہ تعالیٰ انہوں کعبۃ اللہ دا طواف کروائے. اللہ سانوں ساریانوں بار بار جان دی توفیق عطا فرمائے. بھائی شان ایک دعا کرو مینوں تے حاجی مبارک صاحب نوں کٹھیاں اللہ لے جائے کہہ چھڈو
आमीन ते पैसे तो नहीं लगते, अल्लाह सानू कट्ठियां ही लै जाए। काबातुल्ला दा तवाफ बड़ी अजीम इबादत है, कदी नहीं रुकदा काबातुल्ला दा तवाफ। कोई वली आहद आ जाए लेकिन काबातुल्ला दा तवाफ नहीं रुकदा। कोई वक़्त दा हुक्मरान आ जाए काबातुल्ला दा तवाफ नहीं रुकदा। कोई मर्द है ते मर जाए लेकिन काबातुल्ला दा तवाफ नहीं रुकदा। किसी नू तकलीफ है दुख है लेकिन काबातुल्ला दा तवाफ नहीं रुकदा। लेकिन कुर्बान जदों मुअज्जिन कहंदा है हय्या अलस सलाह हय्या अलल फलाह, लोगो आ जाओ कामयाबियां दी तरफ, आ जाओ नमाज दी तरफ, फौरी तौर ते ओ सारे दा सारा चलदा तुक तवाफ जेड़ा है काबातुल्ला दा रुक जांदा है। जदों तक नमाज तो सलाम नहीं फिर जांदा उदों तक दोबारा ये तवाफ शुरू नहीं हुंदा। माशाअल्लाह अजान हुई है, तवाफ च ऐसी अजीम इबादत रुक गई है। अजान हुई है, साड़ी दुकान नहीं रुकी। अजान हो गई है, साड़ियाँ गल्लां नहीं बंद होइयां। अजान हो गई है, साडा मोबाइल नहीं रुकिया, साडा मोबाइल नहीं बंद होया। अजान हो गई है, साड़ियाँ चुगलियाँ बंद नहीं होइयां। अजान हो गई है, लुडो ते बैठे लुडो बंद नहीं हुई। अजान हो गई है, साडा बाजार के अंदर शुगल मेला बंद नहीं होया। अजान हो गई है, अजान दे नाल तवाफ बंद हो गया है। लेकिन ए मुसलमान कैसा नमाजी है, कैसा मुसलमान है कि जिथे अजान दे नाल जेड़ी नमाज दे नाल ए तवाफ रुक सकता है, दसो तेरा मेरा कारोबार ते दुनिया के मामलात क्यों नहीं रुक सकते। अल्लाह पाक दा कुरान ऐलान कर रहा है, फरमाया या अय्युहल्लज़ीना आमनुस्तईनु बिस्सब्रि वस्सलाह इन्नल्लाहा मअस्साबिरीन। लोगो अल्लाह दा कुरान दुहाइयां दे के कह रहा है, ए ईमान वालियो दुख आ जाए ते दो चीज़ां दा इस्तेमाल करया करो। बंदे नूं मुसीबतां आ जान ते दो रास्ते इख्तियार करो करया करो। तकलीफां परेशानियां आ जान ते दो काम करया करो। इस्ताईनु अल्लाह कोलो मदद मंगिया करो। ते मदद किवें मंगनी है? इस्ताईनु बिस्सब्रि वस्सलाह, सबर करदियां होया और नमाज पढ़दिया होया। जिस बंदे कोल सबर भी है ते नमाज भी है, अल्लाह पाक किसे मैदान दे अंदर उस अपने बंदे नू परेशान नहीं जे होन देंदे। सबर और जे कली नमाज है सबर कोई नहीं, वो नमाज़ां दा कोई फायदा नहीं। हौसला नहीं रह गया साढ़े च, हौसला बिल्कुल है ही कोई नहीं। जरा जिन्ना भी हौसला नहीं, गल करके जावे ते जावे किथे है, हौसला नहीं। अल्लाह दे बंदो जिथे सबर दे नाल नमाज है, हीरा बंदा जे, कमाल दा बंदा जे, उस बंदे दी कदर करो जिस बंदे अंदर सबर भी है और नमाज भी है। मेरे को पूछो अगर कोई वलायत की कोई निशानी बयान करो, मैं सारिया निशानियां एक तरफ रख के मैं दावे दे नाल कहना बावुजू मिंबर ते खड़ा, रोज़े की हालत अंदर नमाज़े जुम्मा है, जुम्मे का खुतबा है, ए कुरान दे 30 पारियां का खुलासा है। विलायत की निशानी अगर वेखना चाहते हो ना, जिस बंदे अंदर सबर है ते सबर दे नाल 5 वक्त की नमाज है, अल्लाह की कसमें चलदा फिरदा अल्लाह दा वली ते जन्नती है। भाई फहीम मैं ना सबर ते जुम्मा पढ़ाया, मैं सबर करया करो बजुर्गो, लड़िया ना करो, झगड़िया ना करो, एवें गल ते जड़ा ना गल दा पतंगड़ ना बनाया करो। मैं 1 घंटा तो कोई 8 मिनट जुम्मे अंदर बयान किया, वो जुम्मा भी रिकॉर्ड है तो जुम्मा भी मैं ना मज़े की गल, मुल्तान का जुम्मा है मेरा, मुल्तान शहर का। वो मैं घंटा सवा घंटा लाया तो सलाम फेरिया, वो जिमें जुत्तियां वाली जगह ते आवाम निकली है तो 2 बंदे फिर लड़ पे, 2 बंदे उत्थे ही लड़ पे। मैं ए जे जुम्मियां दा वेख लो फायदा, इन्होंने सुनिया की है भी घंटा मैं इन्होंने कहा भी सबर करया करो, उन्हें कहा भी मेरी जुत्ती ते तू पैर रखिया तो रखिया क्यों, उन्हें कहा मैं रख दिता, लै दूजी ते भी रख दिता, वो दोवें लड़ पे उत्थे। असी सुनता बाद च बड़ियां, असी उठ के कहा बजुर्गो की हो गया, एडे तत्ते, एडा कौड़ा खून, एडा तत्ता खून, समझा के थक गए, सबर करो, हौसला करो। लेकिन नहीं, ऐसी कोई अग लगती है, ऐसा माहौल खराब कर देंदे हो। अल्लाह दे बंदो सबर
یہ بہت بڑی عظیم انبیاء دی سنت ہے. انبیاء جڑے نے نا انہاں بھی زندگی اندر صبر دا درس دیتا ہے. صبر ایک بہت بڑا ہتھیار تے دروازہ ہے. صبر کر میرا رب زندہ ہی, صبر کر کوئی گل نہیں. کسی نے کچھ کہتا ہے صبر کر, آسمان والے رب نے تینوں نہیں چھڑیا, صبر کر. اگر پھر بھی یقین نہ ہوئے جناب یوسف دا صبر ویکھ لیا کرو, بھراواں نے کنا کچھ کیتا خوہ اندر, خوہ تو اللہ نے کتھے لے آ کے رکھیا, پھر بھی کیا بھراوو تسی بھی اللہ کو معافی منگو, میں بھی تواڈے واسطے اللہ کو معافی منگنا, اللہ تانوں معاف کر دے. لیکن میں تواڈیاں کیتیاں نو نظر انداز کر کے صبر کیتا ہے. صبر دا بدلہ اللہ نے کیویں دیتا ہے, خوہ دے اندروں غلامی دی زندگی چو اللہ نے کڈ کے بادشاہ بنا دیتا ہے. فرمایا وَعْبُدْ رَبَّكَ حَتَّى يَأْتِيَكَ الْيَقِينُ. اللہ پاک دی عبادت کرو ادوں تک کرو جدوں تک موت نہ آ جائے. موت تک اپنے رب نہ لو لگا لو. سب نالوں پہلی چیز ماہ رمضان درس دے کے جاندا ہے, تقوی پیدا کر لو. دوسرے نمبر تے نمازی بن جاؤ. ذرا دہرا دیو سبق, ماہ رمضان مہمان آیا سانوں کی درس دیتا ہے سب نالوں پہلے کی نہیں, پہلا تقوی صبر, یہ سارا کچھ یہ اندر آ جاتا, لڑائیاں جھگڑے تک جو تقوی آ گیا نا گل ہی ختم ہو گئی, رولا ہی مک گیا. سب نالوں پہلا درس کی دیتا ہے ماہ رمضان نے, اس بندے دیاں نمازاں, اس بندے دے ماہ رمضان سیام قیام قرآن قبول ہے جس بندے اندر تقوی ہویا. اور دوسرے نمبر تے ماہ رمضان سانوں پیغام دیندا ہے کہ پکے پکے نمازی, پکے پکے میرا حال اینے کی نمازی نے جنیاں کو واجاں آ رہی ہیں, پکے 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 نمازی بن جاؤ. میں دعا کرنا اللہ پاک سانو پکے پکے نمازی بنائے. اللہ سانو بیت اللہ دے اندر نمازاں پڑھن دی توفیق عطا فرمائے. اللہ نال وعدہ کرو اللہ سونیا اے رمضان جویں جویں جا رہا ساڈے اندروں, اللہ اس رمضان نو اسی بھلاواں گے نہیں. یہ مہمان آیا سی تے اللہ فرماندے نے میرا مہمان تانوں پیغام اے دے کے جا رہا ہے کہ اس میرے مہمان نے تانوں دسیا ہے کہ رمضان تو بعد میرے جان تو بعد بے نماز بننا نہیں, پکے نمازی بننا ہے. اللہ سانو بیت اللہ دے اندر بہ کے اللہ سونیا بیت اللہ اندر سجدے کرن دی, قیام کرن دی, اللہ تہجداں پڑھن دی توفیق عطا فرما دے. اللہ جننے تیرے اے توحید پرست بندے اور پردے اندر ماما بہنا نے, مالک سونیا رمضان المبارک دا آخری جمعہ اگلا سال آئے گا, لازمی آئے گا, رمضان تے آئے گا. پتہ نہیں ساڈے اندروں کوئی زندہ ہووے یا نہ ہووے, اے چہریاں دی زیارت ملے یا نہ ملے, یا سارے ہی چہرے ہون لیکن اے سارے نالوں نکما گناہگار, اے جڑا گناہگار بیکار تواڈے اندر نہ ہوئے. پھر ویندے رہو گے اللہ دے بندو, اللہ دے کولو رو رو کے دعا کریے, رج رج کے دعا کریے. مالک سونیا گناہگار بندیاں اللہ موت تو پہلے پہلے مالک سونیا رمضان المبارک دیاں قبولیت دیاں کڑیاں نے, اللہ بیت اللہ دی حاضری نصیب فرما دے. اللہ بیت اللہ دی اندر حتیم اندر سر رکھ کے اللہ اپنے اگے رج رج کے رون دی توفیق عطا فرما دے. اللہ کعبۃ اللہ دیاں مسجد نبوی دیاں نمازاں, کعبۃ اللہ دیاں نمازاں, اللہ اے حج تے عمرے دیاں ساعتاں بار بار نصیب فرما دے. آؤ پھر دعا کریے پیار تے محبت دے جملے. دعا خرساں لے ہے میری کہ میں مولا دے گھر جاواں. پھر ایک اور کہہ دیو دعا ہر سال ہے میری کہ میں مولا دے گھر جاواں. میرے دل دی اے خسرت ہے میں اس نو پورا کر آواں. دعا ہر سال ہے میری کہ میں مولا دے گھر جاواں. میرے دل دیاں
آساں نے تے زمزم دیاں پیاساں نے ساڈے دل دیاں آساں نے تے زمزم دیاں پیاساں نے تو رج رج کے پلا ساکی میں پی پی کے تے ٹر جاواں دعا خرسا لکھے میری کہ میں مولا دے گھر جاواں کراں میں طواف پج پج کے پیواں زمزم میں رج رج کے کراں میں تو اللہ کراں میں تو اللہ بڑیاں تڑپاں نے دل اندر کراں میں تو آف پج پج کے پیواں زمزم میں رج رج کے میرے دل دی اے خواہش ہے میں اس نو پورا کر آواں دعا خرسا لکھے میری کہ میں مولا دے گھر جاواں ہے کعبہ کعبے والے دا مدینہ کملی والے دا ہے کعبہ کعبے والے دا مدینہ کملی والے دا ریاض الجنہ وچ کھڑ کے ریاض الجنہ وچ کھڑ کے نفل دو جا میں پڑھ آواں دعا خرسا لکھے میری کہ میں مولا دے گھر جاواں میرے دل دی اے حسرت ہے میں حج کعبے دا کر آواں فرمایا وعبد حتی یاتیک وعبد ربک حتی یاتیک الیقین لوگو سب نالوں پہلا پیغام ماہ رمضان توڑے میرے اندر لے کے آیا ہے وہ تقوی طہارت دا پجامہ پا لو تقوی دل اندر پیدا کر لو اور دوسرے نمبر تے 5 وقت دے پکے نمازی بن جاؤ رمضان نہیں بلکہ رمضان تو بعد بھی نمازاں ادا کرنے والے بن جاؤ اور تیسرے نمبر تے قرآن پاک دیاں تلاوتاں ایک نہیں دو نہیں 3 قرآن پاک پڑھ لینے او میری ماں بہنوں نوجوانوں بزرگوں اے قرآن تے پڑھی جانے کیا قرآن دے کلو سبق حاصل کیتا ہے کیا قرآن دے کلو کوئی درس حاصل کیتا ہے اے قرآن کی دس رہے ہے اللہ دے بندے زینہ دے اندر بدگمانیاں نہیں پھیلائی دیاں اے قرآن دا سبق اے قرآن دا درس ہے قرآن ایک نہیں 3 مرتبہ پڑھ لیا تے سن لیا لیکن ساڑی حالت و کیفیت نہ بدلے لوگو توڑا میرا رمضان کتے ضائع نہ ہو جائے آؤ قرآن پاک نے دسے ہے شرک دے کلوں بچنا ہے آؤ قرآن پاک نے دسے ہے نہ حق کسے تے ظلم نہیں کرنا قرآن پاک نے دسے ہے نہ حق کسے دا قتل نہیں کرنا قرآن پاک نے دسے ہے یتیمہ دا مال ہڑپ نہیں کرنا قرآن پاک نے دسے ہے زنا دے قریب نہیں جانا قرآن پاک نے دسے ہے بے حیائی دے کماں دے قریب نہیں جانا قرآن پاک نے دسے ہے اے میری بہنوں پردے تے لحاف دے اندر رہ کے زندگی گزارنی ہے قرآن پاک نے دسے اپنی زبان دا صحیح استعمال کرنا ہے قرآن پاک نے دسے اپنے من نو دل نو راضی کر لے صاف کر لے اپنے دل نو صاف کر لے دماغ نو صاف کر لے قرآن پاک نے دسے 5 وقت دا نمازی بن جا قرآن پاک نے دسے کہ حرام نہیں کھانا
اے سود اے رشوت اے سارے معاملات دسے لوگوں قرآن پاک نے پیغام دیتا ہے کیا اسا اس پیغام دے اوپر عمل کیتا ہے یا نہیں کیتا اگر عمل کیتا ہے ماشاءاللہ اللہ پاک نے ساڈا قیام سیام ساڈیاں تلاوتاں اللہ قبول کر لیا نے اگر عمل نہیں کیتا تے فکر کر اجے لمحات کچھ باقی نے آ جا رل مل کے اللہ دے ہاں حضور پیش ہو کے رب کولو معافیاں منگ لئیے اور چوتھے نمبر دے اوپر رسول پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ماہ رمضان تواڈے اندر آندا ہے ایک ہمدردی پیدا کرن واسطے آندا ہے اپنے انو دشمن نہیں سمجھیدا اپنے انو اپنا سمجھ کے معاف کریدا ہے معافی دا پیغام لے کے آندا ہے محبت تے اخوت تے بھائی چارے دا پیغام لے کے آندا ہے پیاریو اے ماہ رمضان دا پیغام تواڈے میرے کول آ گیا ہے آیا کہ رمضان دے اندر تے اساں پیار تے محبت دی فضا بنائی رمضان گزرن تو بعد اساں ایک دوجے دے دشمن تے نہیں بن گئے اپنے ویراں تے بھراواں تے بہناں دے معاملات دے اندر اللہ دے کولوں کنے ڈرن والے بن گئے ہاں آئیے میں آخر دے اوپر نبی پاک دا ایک فرمان بیان کر کے ہمدردی دے اوپر کہ ماہ رمضان سانو کیسی ہمدردی دین واسطے آیا ہے اے ماہ سیام سانو کی پیغام دین واسطے آیا ہے میرے تواڈے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ بنی اسرائیل دی ایک عورت آئی بنی اسرائیل دی عورت جنوں کنجری کیا جاندہ ہے بدکارہ کیا جاندہ ہے بازاری عورت اے گندی معاشرے دی نظر اندر گندی ترین عورت ہے لیکن دل اندر ہمدردی آئی ہے ایک کتے دا چھوٹا جیا بچہ ہے پیاس تے پک دی وجہ تو تڑپتے بلک رہے آئے ان قریب ہے کہ موت دا پیغام آ جائے ان قریب ہے کہ زندگی مک جائے آپ نے فرمایا پرلے درجے دی گندی تے غلیظ عورت لیکن دلوں صاف ہو کے پانی دا ایک کٹ اس کتے نو پیا چھڑے ہے اے دے جسم اندر جان آ گئی ہے آسمان والے رب نو اے عمل اتنا پیارا لگ گئے تے اتنا پسند آیا ہے عرشاں تو آواز ہوندی ہے تے میری نافرمان عورت سے ہے تے گندی تے غلیظ عورت سے ہے تے پرلے درجے دی ذلیل عورت سے لیکن تیرے دل دے اوپر میں نظراں پائیاں وہاں تیرے دل اندر لوگاں دے بارے بلکہ جانوراں دے بارے اینا رحم ہے میں رب نو بھی تیرے تے اینا رحم آیا ہے میں رب نے تیرے گناہاں نو چوکے تے نیکیاں اندر بدل کے اپنی جنت دا حقدار بنا دیتا ہے ہائے جانور تے رحم کرے جے ماں تے رحم کرے تے اللہ نہیں بخشے گا بڑھے باپ تے رحم کرے اللہ نہیں بخشے گا اپنے امام تے خطیب تے رحم کرے اللہ نہیں بخشے گا اپنے مقتدیاں تے رحم کرے اللہ نہیں بخشے گا اپنے سکے ویرا بھراواں تے رحم کرے اگر کتے تے رحم کیتی ہے بخشش ہو سکتی ہے پیارے بھائیو اسی رمضان برباد کیتا ہے اپنے پیاریاں دا جینا حرام کر کے اسا رمضان ضائع کیتا ہے اپنیاں سکیاں بہناں نال غصے رکھ کے اسا رمضان ضائع کیتا ہے اپنے سکے بھراواں تے والدین دے نال غصے ناراض کے گلے شکوے رکھ کے حضرات تیرا میرا رمضان بڑا خطرے اندر ہے اگر چاہنا ہے اللہ چوک کے تیرے میرے رمضان نو ایک گفٹ دی صورت دے اندر عید الفطر والے دن سانو واپس تحفے دی صورت اندر بخشش کر کے لٹائے پیارے بھائیو رحم دل بن جاؤ دلاں نو نرم کرو اے جڑی گٹھ لمبی زبان ہے اینو سنبھال عمر ننگ گئی ہے 40 50 60 70 100 سال عمر ننگ گئی ہے لیکن نہ ساڑی زبان ساڑے کنٹرول اندر آئی 100 مرتبہ رمضان آ گیا لیکن ساڑی زبان ساڑے کنٹرول اندر نہ آئی نبی پاک نے فرمایا اسی طرح بنی اسرائیل دی ایک اور عورت سی تے انہیں پتا کی کیتا ہے انہیں نا بلی نے تھوڑا جا تنگ کیتا ہے تے بلی نو رسی پا کے انہیں بند دیتا ہے یعنی دل اندر تھوڑی جی سختی آئی ہے انہیں بلی نو رسی پا کے بند دیتا ہے یہ نمازاں پڑھن والی نیک عورت تے اللہ پاک نو اے دے عمل تے اینا غصہ آیا اللہ پاک نے فرمایا جے میری مخلوق تے تو رحم نہیں کر سکتی میں خالق ہو کے تیرے تے کی میں رحم کرا چوکے الٹے منہ کر کے جہنم چ سٹ دیتا ہے لوگو آؤ فکر کرو اپنے رمضان دی
لے او پائی ماں رمضانہ تے خیری خیر رخصت کریے رمضان نو تے پھر انشاءاللہ نماز کھڑی کریے لے او پائی ماں رمضانہ تے خیری خیری جائیں جا کے پاک اللہ دے اگے نا شکایتاں لائیں اللہ رمضان دیاں اویں اساں عزتاں نہیں کر سکے او حق ادا نہیں کر سکے جڑا سانوں کرنا چاہیدا سی لیکن اساں جاندے جاندے معافی منگنے توبہ کرنے جو کیتا اللہ قبول کر لے جڑیاں غلطیاں رہ گئیاں نے اللہ معاف کر دے جا کے پاک الہ دے اگے نا شکایتاں لائیں جو کچھ ساڈے کولوں ہویا اساں کیتی تابعداری بنی وکیل تو روز حشر دے بنی وکیل تو روز حشر دے ملے ٹکٹ غفاری پچھلے سال جنہ پراواں جنہ تینوں ودیا کیتا کنے اج اونا وچوں ٹر گئے جنہ موت پیالہ پیتا لے او پائی ماں رمضانہ میلے نی 4 دناں دے اس دن عید مبارک ہو سی جس دن پھر ملیں گے آخر